تن پتر پیو دی جائیداد دے وارث کیویں نہ بنے تے تن ملنگ کیویں وارث بن گئے۔ السلام علیکم جناب، تسی ویکھ رہے ہو شاہد چیمہ یوٹیوب چینل، میں تہاڈا اپنا شاہد چیمہ جناب۔ گل ایہہ بھئی اک پنڈ دے وچ نا اک بہت ہی زیادہ محنتی انسان رہندا سی تے حق حلال دی کردا سی تے بہت محنت کردا سی تے اوہنے کافی اپنی جائیداد بنا دتی محنت کر کر کے۔ اوہدا آخری وقت آ گیا، بہت زیادہ بیمار ہو گیا۔ اوہنوں وی پتہ لگن لگ پیا بھئی میری عمر زیادہ ہو گئی اے، ہو سکدا میں ہن وفات پا جاواں۔ اوہنے اپنے تنے پتر سد کے اوہناں نوں آہندا، میں تہانوں نا وصیت کرنی چاہنا واں اک، تے اوہدے تے تسی عمل کرنا اے تے میرے فوت ہون توں بعد چ کرنا اے۔ پتراں آکھیا، ٹھیک اے۔ اوہنے آکھیا، لیاؤ کاپی پینسل۔ اوہنے نا اک وصیت لکھ دتی۔ اوہنے آکھیا بھئی آہ وصیت جیہڑی اے نا، ایہہ تساں جدوں جماعت کھلو جے دی نا میرا جنازہ پڑھان واسطے، تے اودوں امام نوں دینی اے بھئی اودوں پڑھ کے سنا دے۔ اوہناں آکھیا، ٹھیک اے۔ دوسری وصیت اک ہور لکھ کے دے دتی۔ اوہنے آکھیا بھئی ایہہ اودوں تساں وصیت دینی اے جدوں مینوں قبر چ تساں دفنا دینا تے اودوں امام نوں کہنا بھئی ایہہ پڑھ کے سنا دے۔ پتراں وی ایسے طرح ہی کیتا۔ تھوڑے عرصے توں بعد پیو اوہناں دا فوت ہو گیا۔ جدوں فوت ہو گیا، اوہنوں قبرستان لے گئے۔ قبرستان کھڑ کے تے جدوں جنازے واسطے سطراں بن گئیاں نا، تے اوہ وڈے پتر نے وصیت کڈھ کے، جس طرح اوہدے پیو نے آکھیا سی، اوہنے کڈھ کے تے امام نوں دے دتی تے اوہنوں آکھیا بھئی ایہہ نا توں سنا دے۔ اوہناں پتراں نہیں سی ویکھی وصیت۔ امام صاحب نے پڑھی تے پڑھ کے اوہنے کہہ دتا بھئی بزرگاں دا ایہہ اعلان اے بھئی جیہڑا بندہ میرا جنازہ نہیں پڑھے گا، اوہ میری جائیداد دا وارث ہوئے گا۔ ہن سارے بندے اس طرح جیویں سنسان خاموش ہو گئے بھئی ہن کی کریے؟ اللہ دی رضا واسطے ہن ایہدا جنازہ پڑھیے کہ دنیاداری واسطے ایہدا جنازہ چھڈ دئیے؟ اوہناں کرنا سی تے اک بندہ جیہڑا وچوں اٹھ کے تے باہر آ گیا بھئی میں یعنی کہ جنازہ نہیں پڑھنا چاہندا، میں ایہدی جائیداد دا وارث بننا چاہنا۔ اوہدے بس جان دی دیر سی، ویکھو ویکھی، ویکھو ویکھی، اوہ جو وی ہزاراں دا مجمع سی نا، جنے وی جنازے تے لوک اکٹھے ہوئے سن، اکٹھ بنیا سی، اوہ سارے لوک اودھرلے پاسے ول ہو گئے کہ اسی جنازہ نہیں پڑھنا۔ تن پتر تے امام رہ گیا۔ پتراں سوچیا بھئی اگر آپاں ایتھے رہ کے جنازہ پڑھ لیا تے آپاں اینی جائیداد توں محروم ہو جاندے، ہووے نا تے آپاں وی ایہناں دے وچ ہو جائیے، چلو کوئی تھوڑی بہتی سانوں وی مل جاوے۔ اوہ وی اودھر چلے گئے۔ ہن کلے امام صاحب کھلوتے نیں۔ اوہ ویکھن ڈئے بھئی ہن کیویں جنازہ پڑھاواں، کلا بندہ واں۔ اونے چر نوں رستے چوں تن ملنگ جا رہے تے اوہناں ویکھیا بھئی جنازہ آیا ہووے۔ اوہناں وی لاگے پانی وگدا سی، وضو کیتا تے آن کے اوہ وی کھلو گئے امام صاحب دے کول۔ اوہناں آکھیا امام صاحب نوں بھئی کی لیٹ اے جنازے واسطے؟ اوہناں آکھیا بھئی جنازے واسطے کوئی لیٹ نہیں، لیکن اک چھوٹی جیہی وصیت اے، تسی سن لو۔ ملنگاں آکھیا، سناؤ۔ امام صاحب نے وصیت سنا دتی بھئی تسی اگر جنازہ پڑھدے تے ایہدی جائیداد دے وارث نہیں، اگر نہ پڑھو تے تسی وی وارث بن جاؤ تے ایہہ سارے وارث بنن واسطے کھلوتے نیں ایدھر۔ ملنگاں آکھیا، سانوں دنیاداری نال کوئی نہیں، سانوں تسی جنازہ پڑھاؤ، سانوں آخرت نال اے اپنی نال۔ امام صاحب نے آکھیا، ٹھیک اے۔ اوہناں نے جنازہ پڑھاتا، منجی چک لئی، قبر چ لے گئے۔ جدوں لحد دے وچ اتار دتی میت، مٹی پے گئی تے ہن نا پتر نے دوسری وصیت کڈھ کے تے امام نوں دے دتی بھئی امام صاحب نوں بھئی آہ وصیت وی سنا دیو۔ عوام ساری کھلوتی ہووے بھئی ہن جائیداد دے حصے لے کے جانا۔ اوہدے چ اس بزرگ نے آکھیا بھئی جیہڑی میری پہلی وصیت سی اوہ میں منسوخ کرنا۔ اصل میری جائیداد دا حقدار ہن اوہی اے بھئی جیہڑا میرا جنازہ جیہنے جیہنے پڑھیا۔ ہن جنازہ اینی عوام دے وچ صرف تناں ملنگاں نے تے اک امام نے پڑھیا سی، چونہہ بندیاں نوں اوہدی جائیداد مل گئی۔ گل ایہہ دسن دا مقصد ایہہ بھئی سانوں ایہہ تہیہ حاصل ہوندا بھئی تسی اپنی آخرت سوارو، نیک کم کرو، اوہدا اجر تہانوں ضرور ملے گا، دنیا تے وی ملے گا تے اگلے جہان وی ملے گا۔ ہن اوہ جیہڑے ملنگ سن، اوہناں نے تے صرف اک نیک عمل کیتا سی نا، دنیا تے وی اللہ پاک نے اوہناں نوں جائیداد دے دتی تے آخرت چ وی مل گئی۔ جیہڑے لاگے آن کے نیک کم دے وچ شرکت نہیں کر سکے، اوہدی آخری رسومات نہیں ادا کر سکے، سنے اولاد دنیا تے وی محروم ہو گئے، آخرت لئی وی محروم ہو گئے۔ اوویں تے لوک ماں پیو دی عزت کردے نیں جنہاں دی جائیداد نہیں ہوندی۔ اس طرح کہ اج کل نا بہت زیادہ رواج چل گیا، اگر دو پتر نیں نا تاں جدوں علیحدہ ہوندے نیں، آہندے نیں ماں پیو دا وی حصہ کڈھو، جیہنے ماں پیو رکھنا وے اوہنوں ماں پیو دی جائیداد دا حصہ دیو علیحدہ زیادہ، تے تاں میں ماں پیو دی خدمت کرنا۔ میرے دسن دا مقصد اے بھئی ماں پیو دی خدمت اس گل واسطے نہ کریا کرو بھئی ایہدی جائیداد اے، اوہدی اللہ دی رضا واسطے تے تسی اس گل ہی کریا کرو کہ کل نوں ساڈی اولاد وی ساڈی اسے طرح خدمت کرے دی۔ ایہہ صدقہ جاریہ وے، اگر تسی اپنے ماں پیو دی اج خدمت کردے تے کل نوں تہاڈی اولاد وی اسے طرح ہی کرے دی۔ اگر تسی اج اپنے ماں پیو نوں اوئے کہہ کے کوارے جے، اوہناں دی عزت نہیں کر رہے، تے ایہہ ضرور تہاڈے تے وی بڑھاپا آؤنا جے۔ اگر میری گل چنگی لگے تے شیئر ضرور کریو ایہنوں۔